آگے نبوت دی بہار حسین نہیں نہیں مینو انج آنکھ لین دے اوے پھلاں دی مہکار حسین جناب علی دا لخت جگر حسین جناب زہرا دا نور نظر حسین ایمان والیا اے او حسین او جن نبی دی آغوش دے اندر جن تربیت پائیے آنکھ کھولیے اے او حسین کہ جیدہ نام رکھے تے محمد مصطفیٰ جیدے لبا دے اندر گھٹی پلا دے تے آمنہ دلال او جدے کنہ دے اندر اذان پڑے تے آمنہ دلال اپنے آغوش دے اندر او جدی تربیت کرے تے آمنہ دلال اے او حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ جدو حسین نے اس دنیا تے آنکھ کھولیے امام الانبیاء تاجدار مدینہ رحمت دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے خدمت عالیہ دے اندر ایک پیغام پہنچیا اعلان پہنچیا آقا اور تواڈے آنگن دے اندر اور مالک کائنات نے ایک پھول دا اضافہ کر دیتا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنے مسجد چھوڑ کے منبر چھوڑ کے تشریف لے کر کے جاندے نے جناب زہرا دے دولت خانے تے جا کے حسین دے چہرے نو میرے پاک پیغمبر نے جدوں دیکھیا میرا تصور ہے اور جدوں کسے نانے نو خبر ملے کہ تواڈے بیٹی دے گھر ایک پھول کھل گیا ہے نواسا ہویا ہے او دے دل دے کی جذبات ہوندے نے اور میاں آج دا نانا جاندا ہے تحفے تے تحائف لے کر کے جاندا ہے اور پھلاں دے ہار لے کر کے جاندا ہے اور لڈوان دے تھال لے کر کے جاندا ہے لیکن میں قربان جاواں اے کوئی عام نواسا نہیں ہے خدا دا شہزادہ ہے اے کوئی عام نواسا تے نہیں ہے اے تے زہرا دے آنگن دے اندر اور کھلن والا ایک پھول ہے امام الانبیاء تشریف لے کر کے جاندے نے مبارکہ دے پیغام لے کر کے جاندے نے زہرا ذرا مینوں ویکھا تے سینا او کیڑا پھول وے جیڑا اج تیرے آنگن دے اندر نواں کھلیا نظر پہ آندا ہے جدوں حسین دے چہرے تو نقاب ہٹیا اللہ دے پیغمبر کی آنکھ دینے میں اپنے تصور دے اندر منظر کشی کر کے بھی آنکھنا اوہ حیدر دا دل جانی اوہ حیدر دا دل جانی حیدر دا دل جانی حیدر دا دل جانی اے بطول دا سوہنا بطول دا سوہنا لال اور دل میرے نو ٹھنڈ پہ گئی ہے دل میرے نو ٹھنڈ پہ گئی اے دا مکھڑا دے دیانا یار مزہ نہیں آیا سبحان اللہ ذکر حسین تے جدا سن کے جدا ایمان تازہ ہو رہا گونج پا کے آکھو سبحان اللہ پتہ چلے کہ حسینی بیٹھے نے زور نہ لاکھو سبحان اللہ اور دل میرے نو ٹھنڈ پہ گئی اے دا مکھڑا دے دیا نال ہن سب شہزادے آلہ نہیں ریسا حسین دے نال ہن سب شہزادے بولو سبحان اللہ ہن سب شہزادے